الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الدر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. النبي أولى بالمؤمنين من أنفسهم. قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وأميرا: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. بلند آواز نہ پڑھیے. الصلاۃ والسلام علیک یا الصلاۃ والسلام علیک یا سیدی یا نور اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا نعمت اللہ. اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بدحا سرور کائنات فخر موجودات تخریق صدر بزم کائنات جان کائنات بلکہ جان جہان کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وبارک وسلم دی بارگاہ دی اندر ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد قرآن مجید فرقان حمید دی جو آیات بینات پڑھنے دے شرف حاصل کیتا. اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دی سورت الف لام میم دی الف تو لے کے والناس دی سین دے گھیرے تک سارا قرآن ہی اللہ تعالیٰ نے اپنے محبوب دی شان دے وچ نازل فرمایا. پورا قرآن پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی نات ہے. یاد رکھنا جڑا انسان مسلمان ہے وہ اگر کسی نبی دا بھی انکار کرتا ہے تو وہ مسلمان نہیں رہندا. اگر کوئی نبی ساڈے نبی دا انکار کرتا ہے تو وہ نبی نہیں رہندا. کیونکہ کوئی نبی کسی قبیلے دا نبی ہے, کوئی نبی کسی شہر دا نبی ہے. تو تواڈے اور میرے لاجپال کریم آقا صلی اللہ تعالی علیہ وسلم او نبی نے جڑے جگ دے بھی نبی نے, رسولاں دے بھی نبی نے تے رب دے بھی نبی نے. اللہ رب العزت نے اپنے محبوب پاک علیہ الصلوۃ والسلام نو فضیلت جڑیاں عطا کیتیاں نے. یاد رکھنا کہ جتنیاں فضیلتاں اللہ تعالیٰ نے سارے نبیاں نو عطا کیتیاں نے وہ ساریاں اکٹھیاں کر کے انہاں وچ ہور پا کے کلے محمد صلی اللہ تعالی علیہ وسلم نو عطا کیتیاں نے. قرآن مجید فرقان حمید دی جو آیات بینات میں پڑھی ہے, اللہ رب العزت نے ارشاد فرمایا النبی اولا, فرمایا کہ میرا نبی اولا ہے, مومنہ دیا جانہ دے قریب ہے, اولا ہے.
اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا خان فاضل بریلوی رحمۃ اللہ علیہ کشتہ عشق رسول فنا فی اللہ فنا فی الرسول، اعلی حضرت عظیم البرکت آپ نے اس اولاد کا بڑا میٹھا جا ترجمہ فرمایا۔ وہ جڑا اعلی حضرت نے ترجمہ فرمایا سنا دیاں، بولو ذرا سبحان اللہ۔ اے دروازہ ذرا کھول دو سامنے والا۔ اعلی حضرت عظیم البرکت نے جڑا ترجمہ فرمایا، آپ ارشاد فرما دے رہے سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی، سب سے بالا، سارے مل کے پڑھیے سب سے اعلیٰ ہمارا نبی۔ اللہ نے ارشاد فرمایا النبی اولا، اللہ حضرت نے ایدائی ترجمہ فرمایا، آپ فرما دینے سب سے اعلیٰ، بھائی مل کے پڑھیے سب سے اعلیٰ۔ اللہ نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعضهم على بعض منهم ما كلم الله ورفع بعضهم درجات۔ اعلی حضرت نے ایدائی ترجمہ فرمایا، آپ نے فرمایا سب سے اعلی حضرت عظیم البرکت شاہ امام احمد رضا فاضل بریلوی رحمۃ اللہ علیہ، آپ نے پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی عظمت شان دے حوالے دے نال عظمت شان دے حوالے دے نال جڑا شاعر بیان کیتے نے، انہوں نے جڑی نبی پاک صلی اللہ علیہ وسلم دی شان و عظمت نو بیان فرمایا ہے، یہ ایسی نعت ہے جڑی میری پوری تقریر دا نچوڑ ہے اور دلاں نو سکون اور اطمینان دیندی ہے۔ اس واسطے اس نعت نو جڑا ہے مل کے پڑھنا چاہیے، کیونکہ اعلی حضرت نے قرآن مجید فرقان حمید ترجمانی کیتی ہے۔ جڑی میں آیات پڑھی ہے اس کی ترجمانی اعلی حضرت عظیم البرکت نے کیتی ہے۔ اعلی حضرت عظیم البرکت فرما دے نے سب سے اعلیٰ ہمارا نبی، اونجت آدم صفی اللہ بھی نے، اونجت داؤد خلیفت اللہ بھی نے، اونجت نوح نجی اللہ بھی نے، اونجت ابراہیم خلیل اللہ بھی نے، اونجت عیسیٰ روح اللہ بھی نے، پر جدو تیرے تے میرے نبی دیواری آئی، اللہ حضرت نے فرمایا سب سے ہمارا نبی، سب سے بالا ہمارا نبی، اور خلق سے اولیاء سے رسول، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب رسولوں سے اعلیٰ ہمارا نبی، سب سے اعلیٰ ہمارا نبی۔
مجید کے اندر ارشاد فرمایا النبی اولا، فرمایا کہ میرا نبی اولا ہے، مومنہ دی جانہ دے قریب ہے۔ عرض کیتی یا اللہ کنہ کو قریب ہے؟ پڑھیے قرآن، اچھا اچھا بولو سبحان اللہ۔ عرض کیتی یا اللہ کنہ کو قریب ہے؟ اللہ نے ارشاد فرمایا النبی اولا، النبی اولا بالمؤمنین من انفسہم۔ اللہ نے فرمایا میرا نبی مومنہ دے جانہ دے قریب ہے۔ عرض کیتی یا اللہ کنہ کو قریب ہے؟ اللہ نے فرمایا تیرے ہتھاں دی مالک تیری جان ہے۔ اللہ نے فرمایا تیری اکھیاں دی مالک تیری جان ہے، تیری پیشانی دی مالک تیری جان ہے، تیری بولی دی مالک تیری جان ہے، تیری ٹور دی مالک تیری جان ہے۔ اللہ نے فرمایا تیری سانساں دی مالک تیری جان ہے۔ اللہ نے فرمایا میرا نبی اینا قریب ہے کہ تیری جان دا مالک کملی والا، فرمایا کہ تیری جان دا مالک مدینے والا ہے۔ اتنا قریب ہے میرا نبی تہاڈے جانہ دے بھی۔ اللہ نے ارشاد فرمایا النبی اولا، میرا نبی اولا ہے، قریب ہے۔ عرض کیتی یا اللہ کنہ کو قریب ہے؟ فرمایا کہ مومن دکھ بعد وچ آندا ہے، مدینے خبر پہلے ہو جاندی ہے۔ مدینے خبر جڑا نہ پہلے ہو جاندی ہے۔ گرامی قدر حضرات، میں ایک عاشق رسول دا ذکر آپ حباب دے سامنے کرنا ہے کہ رہندہ بڑی دور ہے پر نبی ان دے قریب ہے۔ رہندہ او بڑی دور ہے پر پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم اس دے قریب نے۔ فارس دا شہر ہے، فارس دے شہر دے اندر ایک بستی ہے جس کا نام ہے السبحان۔ السبحان دی ایک چھوٹی جی وادی ہے جس کا نام ہے حبئی۔ اس حبئی وادی دے اندر اے عاشق رسول وسدا ہے۔ گرامی قدر حضرات، اس بستی دے اندر ایک چودھری ہے جس کا نام ہے بزخشان۔ بتاں دی پوجا کردا ہے اور اگ دی پوجا کردا ہے، جتنی ہو سکے اگ بالدا ہے۔ ساری ساری رات سارا سارا دن اگ نہیں بجھن دیندا۔ اندے کولے اولاد کوئی نہیں، وہ اگ دی پوجا کردا ہے، نالے کہندا ہے کہ اے میرے رب مینوں ایک پتر دے دے۔ یاد رکھنا پتر دین والی رب دی ذات ہی ہے۔ یہ اللہ دے ولیاں دا درباراں تے جدو پتر دین والی ذات اللہ دی، پھر ولیاں دے دروازے تے کیوں جائیدا ہے؟ انہاں دے دروازے تے اس واسطے جائیدا ہے کہ انہاں دا وسیلہ پا کے جو منگی رب عطا کردا ہے۔ یہ اللہ دے برگزیدہ بندے ہوندے نے، یہ بزرگ وار ہوندے نے، اللہ انہاں دی سندا ہے۔ انہاں دے نام لے کے بھی دعا کرو تے رب سندا ہے، دعا نو قبول فرماندا ہے۔ ہن اس دا پتر کوئی نہیں، اگ دی پوجا کردا ہے، اگ بالدا ہے کہ یا اللہ مینوں ایک پتر دے دے، اے میرے رب مینوں ایک پتر دے دے، میں ہور زیادہ تینوں پڑکاواں گا۔ یعنی کہ اگ دی پوجا کردا سی نا۔ عرشاں والے رب نے اس دی سن لئی، اللہ نے انہوں پھر ایک پتر دیتا۔ عارف کڑی حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ، آپ جدوں اس بزخشان دی طرف آپ نے ترجمانی کیتی نا، اور ابراہیم علیہ السلام دی دعا دی ترجمانی کیتی، میاں صاحب رحمت اللہ علیہ فرماندے نے سکھ پترا دی، سکھ پترا دی اے بھائی ڈاڈی ہوندی آئے تے آکھن لوگ سیانے اے میں
نبیاں بھی منگیا کر کر عذر بہانا اے میوا نبیاں بھی منگیا کر کر عذر بہانا بس پتر اللہ تعالیٰ نے اس نو دے دیتا وہ اپنے پتر دی پرورش انج کردا ہے کہ جی میں لوگ اپنے بیٹیاں دی پرورش کردے نے پتر پیدا ہویا شمائل ترمذی دی اندر یہ مکمل تفصیلاً واقعہ ہے کہ جدو پتر پیدا ہویا تے باپ نے نام رکھیا مابا مابا اپنے پتر دا نام رکھیا اپنے پتر دی حفاظت انج کردا ہے انہوں انج پالدا جی میں لوگ اپنے بیٹیاں نو پالدے نے پردے دی اندر رکھ کے لہدا کمرے دے وچ ان دی پرورش کردا ہے وقت گزردا جا رہا جدوں ماں باپ لڑک پان دے وچ آیا نا چلنا پھرنا شروع ہویا تھوڑی جی عمر زیادہ ہوئی تے باپ کہنے لگا کہ بیٹا میں ذرا کسے تمیر دے وچ مصروف ہاں فلانا کم باہر پیلیاں تے چلے جاؤ فلانا کم جڑا نا او نوکراں نو دے دیا جی تاکہ کر دے ماں باپ کہنے لگا کہ میں جس ویلے گھروں ٹریا نا تے میرے باپ نے میرے وصیت کی تھی کہ بیٹا آسے پاسے کدھرے بھی نہیں جانا ادھر ادھر نہیں پھرنا منہ دہانے جانا ہے تے واپس شام نو گھر واپس آنا ہے ماں باپ کہنے لگا کہ جس ویلے میں ٹردا جا رہا رستے دے اندر نا گھنٹیاں دی آواز میں نے سنائی دیتی میں انہاں گھنٹیاں دی آواز دی طرف چل پیا تو ہانوں پتہ ہے کہ بچہ چھوٹا ہوئے باہروں کوئی چیز لین جائے کوئی رش ویکھے بچے دی توجہ ادھر ہو جاندی ہے اس دی توجہ جڑی سی نا وہ گھنٹیاں دی طرف ہو گئی جدوں قریب گیا نا تے عیسائیاں دا گرجا تے اس عیسائی اندر نماز پہ پڑھ دینے اپنی عبادت بولو ذرا سبحان اللہ باپ جڑا نا وہ اپنے پتر نو جدوں انہوں نے بھیجیا پتر جڑا سی وہ سارا دن پیلیاں والے گیا ہی نہیں وہ گرجے دی سیڑھیاں تے بیٹھ کے نا انہاں دی آواز انہاں دی عبادت ویکھدا رہیا جدوں شام دا ویلا ہویا گھر واپس آیا دوسرے دن باپ نے پھر بھیجیا پھر پیلیاں دی طرف جان دی بجائے واپس یعنی کہ گرجے دی اندر چلا گیا اندر کل سیڑھیاں تے آج ذرا اندر چلا گیا انہاں دے کولوں انہاں دی عبادت سکھدا رہیا جدوں تیسرا دن ہویا نا تے تیسرے دن باپ جڑا سی نا پتر دے پیچھے پیلیاں تے چلا گیا کہ میں ویکھاں تے سی میرا پتر کام کیویں دا کروا رہا نوجوان جڑے ویلے باپ جڑے ویلے پیلیاں تے گیا نوکر کہنے لگے چودھری جی تہاڈا پتر تے آیا ہی کوئی نہیں چودھری کہنے لگے میں 3 دیہاڑے گزر گئے نے میں اپنا پتر بھیجدا رہیا کہنے لگے جی چودھری صاحب تہاڈا پتر تے آیا ہی کوئی نہیں جڑے ویلے بزخشان اپنے گھر دے وچ آیا انہیں ویکھیا میرا پتر گھر بھی کوئی نہیں بڑا ہی پریشان ہے میرا پتر کدھر چلا گیا اپنے نوکراں نو کہنے لگا جاؤ میرے پتر نو ڈھونڈ کے لے کے آؤ کوئی کیڑی بستی وچ جاندا ہے کوئی کسے پنڈ دے وچ جا کے اس نو ڈھونڈدا ہے جڑے ویلے شام دا ویلا ہویا بزخشان دا پتر جڑے ویلے گھر واپس آیا
تے باپ نے آکھیا پترا کدھر گیا سا؟ کہن لگا ابا میں او گرجے وچ گیا سا، میں سارا دن انہاں دی عبادت سکھدا رہا۔ باپ کہن لگا پترا کیوں سکھدا رہا ہے؟ عرض کردا بابا ساڈی عبادت نال انہاں دی عبادت چنگی ہے، ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا ہے۔ باپ نے منہ تے تھپڑ ماریا تے باپ کہن لگا اپنے باپ دادے دے دین نو چھڈ کے تو جا کے غیراں دے دین وال چلا گیا ہے۔ تے بابا کہن لگا بابا مار لے جنہ مارنا ہے، پر جندے وچ عشق آ جاوے او کبھی جھوٹ نہیں بولدا۔ جندے وچ عشق آ جاوے او کدی جھوٹ نہیں بولدا۔ باپ نے اس نو بیڑیاں دے نال بن دیتا۔ باپ نے کیا کہ ایتھے نو تاکہ آج تو بعد تو گھر نہ جائیں، بیڑیاں دے نال اس نو بن دیتا گیا۔ مابا نے اپنے دوستاں نو بلایا، کسے دے ہاتھ پیغام بھیجیا کہ جاؤ جڑا گرجے دا پادری ہے انہوں جا کے کہو کہ میں تہاڈا دین سیکھنا چاہنا، تہاڈا مرکز کتھے ہے؟ وہ پادری نے پیغام بھیجیا ساڈا مرکز ملک شام دے اندر ہے۔ اس راہب دے کولے چلا جا، کنیسہ دے کولے چلا جا، جا کے ان دے کولو دین سکھ ساڈا۔ وہ مابا جڑا سی نا انہیں آکھیا کہ جدو قافلہ تہاڈے کولے کوئی ملک شام نو جان والا جائے نا تو ذرا مینوں دس دینا۔ انہیں پیغام بھیجیا کہ بھائی قافلہ جا رہا ہے۔ مابا کہن لگا میں کسے طریقے دے نال نہ بیڑیاں نو توڑیا، بیڑیاں نو توڑ کے نا تے میں جڑا اس قافلے دے نال ملیا تے ملک شام چلا گیا۔ جدو میں ملک شام دے وچ گیا نا تے میں جا کے پادری دے نال ملیا تے میں پادری نو کہا کہ اے ملک شام دے پادری میں ذرا تہاڈے دین دی طرف آنا ہے تے مینوں ذرا اپنے رب دے نال ملا دیو، مینوں ذرا بولو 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 میرے نال نال تانوں بولنا پوے گا۔ خطابت ایسی چیز ہے، اچھا بولو ہاتھ چوک کے بولو سبحان اللہ۔ سنی ماں دا پتر ہاتھ چوک کے بولے سبحان اللہ۔ یا اللہ جڑا جنی اونچی بولے مدینہ طیبہ دی حاضری نصیب فرما۔ یا اللہ جڑا ہاتھ چوک کے بولے وہ اپنی امی نال عمرہ کر کے آوے۔ ہور اچھا بولو۔ مابا کہنے لگا کہ جدو میں ملک شام جدو پہنچیا پادری کہنے لگا کہ میری خدمت کر، میں تینوں رب دے نال ملاواں گا، تینوں دین سکھاواں گا۔ مابا کہنے لگا میں بڑے دنوں دی خدمت کردا رہا، وہ مرن والا ہو گیا، یعنی کہ اس دنیا تو جان لگیا، بڑا بیمار ہو گیا۔ تے میں اون دے سراندی بیٹھ کے رو رہا، میں کہا کہ میں تو اپنی جائیداد اپنا باپ اپنی ماں چھوڑ کے آ گیا، تے مینوں دسو میں کدھر نو جانا ہے؟ انہیں کہا کہ تو اموریا چلا جا، اموریا دے اندر ساڈا ایک یار ہے، پادری ہے، وہ بڑا اللہ والا ہے، وہ تہانوں اللہ دے نال ملا دے گا، وہ تہانوں دین سکھائے گا۔ پادری نے اتنی گل کیتی تے وہ پادری دی روح پرواز کر کے مر گیا۔ جدو انہوں نے غسل دیتا نا تے پادریاں نے دوسرے نے اپنے انہاں دے نال محبت کرن والیاں نے جدو غسل دیتا دفنان لگے تے مابا کہن لگا اینو دفناؤ نا، پہلے میرے کول پوچھو، میں دی خدمت کردا رہا۔ یہ او بندہ ہے کہ جتنے تسی گرجے دی خدمت کردے رہے ہو نا ساری اپنے واسطے جمع کردا رہا۔ لوگاں نے جدو زمین نو کھودیا تو اندے وچ سونے تے چاندی تے مٹکیاں نکلے بھرے ہوئے۔ انہوں نے اپنے پادری نو جڑا نا دفنان دی بجائے درخت نہ لٹکا دیتا ملک شام دے اندر، تاکہ ہر آن والے نو پتہ چلے کہ کوئی بھی او جڑی یتیماں تے غریباں دی کمائی اسی اینو دینے نا خدمت کرنے واسطے، کوئی بھی پادری جڑا نا اس نو اپنے واسطے جمع نہ کرے تاکہ غریباں تے یتیماں دے وچ تقسیم کردا رہے۔ مابا کہنے لگا کہ میں بس اوتے تھوڑا جا وقت گزریا، میں اموریا چلا گیا۔ جس ویلے میں اموریا گیا نا تے اوتھے دا جڑا پادری ہے او مینوں کہنے لگا کہ میری خدمت کر، میں تینوں دین بھی سکھاواں گا تے تینوں رب دے نال بھی ملاواں گا۔ نوجوان مابا کہنے لگا جڑے ویلے میں اون دی خدمت کردا رہا
उनकी मैं खिदमत करता रहा। जड़े वेले ओ पादरी नूं मैं वेखिया पादरी बीमार होया, मैं उस पादरी दे सराणे बैठे रो रहा। मैं आखिया कि मैं गली गली रुल गया वा, मैं तुहाडे रब दे नाल मिलना है, मैं रब नाल मिलन वास्ते आया। जे तुसी नहीं मिला सकदे मैनू अपने रब दा पता ही दे दिओ, मैं आपे ही मिल लवांगा। मैनू उस रब दा पता ही दे दिओ। वो कहन लगा कि जे तू रब नाल मिलना है ना तो फिर तू इंज कर, नसीब ऐन चला जा, उत्थे एक अल्लाह वाला है, उनदे तो अलावा तेन कोई भी रब नाल मिला नहीं सकता, कोई भी तेन दीन ते चला नहीं सकता। कहन लगा कि मैं माबा कहन लगा कि मैं उनदे कोल टुरिया तो नसीब ऐन आ गया, तो नसीब ऐन आके ना तो मैं अपना उनकी खिदमत करता रहा। बड़े दिन तक मैं उनकी खिदमत की। मैं उनके अगे हाथ जोड़े, मैं आख्या कि मैं बड़ी दूरों आया तो रब दे नाल मिलन वास्ते आया, ते मैनू जरा रब दे नाल मिला दिओ। आरिफां दे सुल्तान हजरत सखी सुल्तान बाहू रहमतुल्लाह अलैह आपने इंदा ही रंग पेश फरमाया। लै चला, उच्चा बोलो सुबहान अल्लाह, हाथ चुक के बोलो सारे सुबहान अल्लाह। आरिफां दे सुल्तान ने फरमाया ना रब अरश ए मुअल्ला ते ना रब खाने काबे हो, ना रब इल्म ए किताब लबदा ते ना रब विच मेहराबे हो, गंगा तीरथ ए मोल न मिले कर पैने बे हिसाब हो, जद दा मुर्शिद ए मिलिया बाहो, मेरे छुट गए कुल अज़ाब। पादरी कहने लगा कि मेरी खिदमत कर, और खिदमत करते रहे। एक दिन ना माबा कहने लगा कि मैं उथे काम काज शुरू कर दिता, कुछ बकरियां कुछ गावां मेरे को इकट्ठियां हो गई। एक दिन पादरी कहने लगा कि पुत्र इधर आ, मेरी गल सुन। मैं उसके करीब बैठ गया। उसने कहा कि बेटा तेन मैं एक नसीहत करना चाहना, इस दुनिया दे विच तेन कोई रब नाल मिलान वाला नहीं, कोई तेन रब नाल मिलान वाला नहीं। मैं तेन मजीद अगे किसी को भेजना नहीं चाहता, ते मैं तेन खबर दे देना कि रब नाल मिलाना किने है। हाथ चुक के बोले सुबहान अल्लाह। मैं तेन खबर दे देना। मापा कहन लगा पादरी जी ओ की गल है? कहन लगा आने वाला है, जिन्हें रब दे नाल मिलाना है आन वाला है। मापा कहन लगा जी ओदा नाम की है? कहन लगा मैनू नाम दा पता कोई नहीं, बस मैनू इन्ना पता है वो सदका नहीं खांदा, हदिया खा लैंदा है। उनकी दूसरी निशानी है वे उनके दोनों कंधियां दे दरम्यान मोहरे नबुवत है। तीसरी निशानी है वे ओ खजूरां वाले शहर आवे। फरमाया क्या तीन निशानियां ने, एक उनके कंधे के दरम्यान मोहरे नबूवत होएगी, एक को सदका नहीं खाएगा, ते हदिया खा लेगा। ए तीन निशानियां उनदे विच मौजूद होणगियां ते ओ नबी होएगा ते तैनूं रब दे नाल मिलाएगा। बस वो आने वाला है। कहन लगे कि पादरी ने मैनूं वसीयत की ते रात नूं पादरी जिहड़ा सी ना फौत हो गया। माबा कहन लगा कि मैं अपना जिहड़ा ना वो बकरियां ते गावां जिहड़ियां ना चारदा पिया, ते मेरे दिल विच ख्याल है कि कोई होवे जिहड़े खजूरां दी गल करे, कोई होवे कोई खजूरां दे शहर दी गल करे, मैं उन्होंने वेखां उन्होंने मिलां।
ماں با کہنے لگا میں میرے استاد محترم اکثر فرماندے ہوندے نے کہ عشق جڑا ہوندا ہے نا یہ ضدی بچے دی طرح ہوندا ہے. ضدی بچہ جڑا ہوندا ہے نا وہ رات نو نہ سوندا تے نہ سون دیندا ہے. تے عشق بھی ایک ایسی چیز ہے کہ جڑا جدوں آ جاوے تے نہ انسان خود سوندا ہے تے نہ ہی عشق سون دیندا ہے. یہ عشق دی رمز ہی ایسی ہے. میرا دل کردا ہے کہ تانوں بلے شاہ دی نگری تو چکر لگا کے لے آواں. اونچا بولو سبحان اللہ. بابے بلے شاہ رحمت اللہ علیہ فرماندے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے جاوے چکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا وے خدا. بابا کہنے لگا کہ بس ہر پاسے میری نظر ہی نظر ہے. اچانک ایک قافلہ میرے کو گزرے تے وہ کھجوراں والے شہر دیاں گلاں کر رہے ہیں. تے میں انہاں دے قریب جا کے کہنے لگا کہ مینوں گل دوبارہ سنایا جے. وہ کہنے لگے کہ اسی کھجوراں والے شہر چلے ہاں. بابا کہنے لگا کہ مینوں بھی نال لے چلو. وہ کہنے لگے قیمت لگے گی. آپ نے فرمایا میرے کو بکریاں بھی لے لو گاواں بھی لے لو پر مینوں کھجوراں والے شہر لے چلو. مینوں کھجوراں والے شہر پہنچا دیو. انہاں نے بکریاں بھی لے لیاں گاواں بھی لے لیاں اپنے نال ملا لیا. وہ اتنے ظالم نکلے کہ انہوں نے ایک غار آئی اس غار دے اندر مار مار کے بے ہوش کر کے ان دی بولی لگا کے تے اس نو ویچ دیتا. انہوں نے اس عاشق رسول نو ویچ دیتا. بولی لگ گئی غلام بن گیا. جدو ہوش آیا نا تے اپنے مالک دے کولوں پوچھ دینے. جدو مالک نال لے کے ٹریا نا تے مالک کولوں پوچھ دینے کہ اے میرے آقا اے میرے مالک اپا کدھر نو جا رہے ہیں. وہ مالک کہنے لگا کہ اپا نا کھجوراں والے شہر چلے ہیں. بولو سبحان اللہ. اپا کتے چلے ہیں؟ کھجوراں والے شہر چلے ہیں. اللہ سب نو لے جائے. تے مابا کہنے لگا کہ میں آسمان والا منہ کر کے عرض کیتی یا اللہ میں نہیں پتا تو کتے وسنا ہے پر میں کیڑے منہ نال تیرا شکر ادا کراں. اج غلام بھی بنائے تے کھجوراں والیاں دا ہی بنا دیتا ہی. غلام بھی بنایا تے کھجوراں والیاں دا. مابا کہنے لگا کہ جدوں میں اوندا نال جا رہا اوتھے جا کے نا میرے مالک نے میری ڈیوٹی لگا دیتی کہ تو ایتھے کھجوراں توڑنیاں نے. میں تھلے بیٹھ کے انہاں کھجوراں نو چگنا ہے. اپا رل مل کے نا جڑا نا انہاں کھجوراں دا کام کرنا ہے. مابا کہنے لگا کہ میں نا اے اوپر کھجوراں توڑ رہا تے جڑا میرا مالک ہے نا ان دا چچا زاد باہی دوڑدا دوڑدا آیا تے او آ کے کہنے لگا او کچھ سنیا جے؟ کی سنیا؟ کہنے لگا کچھ بھی نہیں سنیا. انہوں نے کہا مقام قبا تے کوئی ایسا آیا جڑا کہندا میں رب نال ملانا. بولو نہیں سبحان اللہ. ایک ایسی شخصیت آئی ہے جڑی کہندی میں رب نال ملان آیا. مابا کہنے لگا کہ میں جدو میرے کنا چ آواز پئی میں دوڑ کے آیا. میں آ کے اپنے مالک کو پوچھیا کہ جڑی گل کر رہے سی سامنے دوبارہ سنایا جے. مالک نے منہ تے تھپڑ ماریا. انہیں آخیا تینوں پتہ نہیں دا مالکاں دی اگوں بولی دا نہیں چل جا کے اپنا کام کر. مابا کہنے لگا کہ نالے میں کھجوراں والے کھجور دے اوپر چڑھدا جاواں تے نالے دل وچ خیال کیے. دل وچ خیال ہے کہ اجڑ چار دی پھراں میں اے بدواں دے اجڑ چار دی پھراں میں اے بدواں دے
میرا گلیاں وچ شمار آ جائے اس واسطے کراں میں اے نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے اسے واسطے کراں میں نت ترلے کملی والے نو کدرے پیار آ جائے کہنے لگے کہ بس وقت گزردا جا رہا میں اپنے مالک نو دا لگا کے نا اپنے مالک دے نال تے کچھ سونے سونے چیزاں خرید لیاں کچھ کھجوراں لے لیاں تے انہاں دی کنا گٹھڑی بنا لئی تے سینے دے نال لا لئی سینے دے نال لگا کے تے پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہو گئے دیکھیا کہ اتنا ہجوم صحابہ تشریف فرمانے جا کے جدوں انہوں نے ہاتھ رکھیا نا کندھے تے او کندھا سی تاجدار صداقت ابو بکر صدیق دا ابو بکر صدیق دے کندھے تے ہاتھ رکھیا تے ہاتھ رکھ کے کہن لگا او کتھے وے جڑا رب نال ملا دیندا ہے او کتھے وے میں اکثر ہی کہندا ہونا کہ کی کر یار واسطے اے لے جائے کی کر یار واسطے اے لے جائے ہر چیز تو سونا محبوب میرا دل کردہ جسم دیاں کر لواں بوٹیاں اکھیاں دیاں سیکھاں لے جاواں کہندا کی یار واسطے لے کے جاواں ابو بکر صدیق دے کندھے تے ہاتھ رکھیا کہن لگے جی وہ کتھے وے جڑا رب نال ملان آیا ہے ابو بکر صدیق نے انگلی دا اشارہ کیتا تے اکھ نبی دے مکھ تے جا پئی اکھ حضور دے مکھ تے لگی جا کے بس حضور دا مکھ ویکھی جا رہا تے نالے کہندا مکھ چن بدر شاشانی مکھ چن بدر شاشانی متھے چمک دی لاٹ نورانی کالی زلف تے اکھ مستانی مخمور اکھی ان مد بھریاں حضور دی بارگاہ دے وچ حاضر ہو گیا جا کے قدم بوسی کی سرکار دے سامنے بیٹھ کے کہنے لگے یا رسول اللہ عرض کردہ سونیا میں تہاڈے واسطے نا کچھ صدقہ لے کے آیا تو سونے اس نو قبول فرما لو ہن اونے سنیا آیا سی کہ وہ صدقہ نہیں کھاندا بولو سبحان اللہ وہ صدقہ نہیں کھاندا مابا کہنے لگا کہ وہ کھجوراں دی جس ویلے گٹھڑی جی کھجوراں دی کھولی گئی نا تے مابا کہندا میرے دل وچ خیال کی ہے ایک بار میں کھجور وال ویکھنا ایک بار میں حضور وال ویکھنا ایک بار میں کھجور وال ویکھنا ایک بار میں حضور وال ویکھنا کہ یہ بھی کوئی کھجور کھاندے نے کہ نہیں مابا کہن لگا ساری کھجوراں تقسیم ہو گئیاں تے میرے دل وچ خیال کی ہے یہ صدقہ آپ نہیں کھاندے بلکہ انہاں دے صدقے ساری کائنات پہ پل دی ہے انہاں دے صدقے ساری کائنات پل رہی ہے کہن لگے کہ بس میں انہاں دے کولے اپنا پیارے آقا دی بارگاہ دے وچ کچھ چند لمحہ بیٹھا واپس آیا مالک دا ڈر بھی سی تے جدوں میں واپس آیا تے تھوڑے دن تو بعد نا کوئی ٹائم کڈ کے پھر میں سرکار دی بارگاہ دے وچ حاضر ہویا میں عرض کیتی یا رسول اللہ میں تہاڈے واسطے نا کچھ ہدیہ لے کے آیا انہاں وچوں پہلی کھجور سرکار نے آپ تناول فرمائی
دوسرے کھجورا حضور نے فرمایا صحابہ آپس میں تقسیم کر لو. 2 نشانیاں پوری ہو گئی. ہن تیسری نشانی رہ گئی مہر نبوت. مہر نبوت کی نشانی رہ گئی کہ ہن سرکار دی مہر نبوت دیکھنی ہے. سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم جنت البقیع دے اندر سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم تشریف فرمان ہے, صحابہ تشریف فرمان ہے. اور میں کتاباں دے وچ پڑھیا کہ حضور اتنے جنت البقیع دے اندر نہ کسی دا جنازہ پڑھان واسطے تشریف لے آئے. بابا کہنے لگا مینوں پتہ چلیا کہ سرکار تشریف لے کے آئے نے تے میں کیوں نہ سرکار دے کولے جاواں. آپ فرماندے نے کہ میں کدی ادھر ہو کے دیکھنا کدی میں ادھر ہو کے دیکھنا کہ سرکار دے کولے 2 چادراں نے, کدی چادر سائڈ تے ہوئے تے میں مہر نبوت دیکھ لواں, وہ نشانیاں جڑیاں نے پوریاں ہو جان. مابا کہنے لگا کہ میں کدی سجے ہو کے کدی کھبے ہو کے دیکھنا تے نگاہ نبوت اٹھی مابا دی طرف. تسی سبحان اللہ گھر جا کے بولیا جی تے اچھا نہیں بولنا کدھر کوئی شہید ہی نہ ہو جائے, ہاتھ بھی نہیں چکنا کدھر نظر ہی نہ لگ جائے. اللہ مدینے لے جائے ہاتھ چک کے بولے سبحان اللہ. ایویں ہاتھ کیوں چکائی دے نے تسلی ہوندی ہے کہ جیوندے جاگدے بیٹھے ہو. اچھا اچھا بولے سبحان اللہ. نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی نگاہ اٹھی, حضور نے فرمایا آ جا جو ویکھنا ہی میں آپ ہی وخا دینا, آ جا جو ویکھنا ہی میں آپ ہی وخا دینا. حضور نے چادر ہٹائی, نبی کریم صلی اللہ تعالی وسلم دی مہر نبوت ویکھی ہے. حضور دی مہر نبوت ہونٹ رکھ لے, روئی جا رہے ہیں روئی جا رہے ہیں, اپنی ساری کہانی سنائی. عرض کر دے سونے میں چودھریاں دا پتر ہاں, میں گلی گلی رول گیا ہاں, سونیا میں رب دے نال ملنا ہے. حضور نے اوندا ہاتھ پکڑیا, رب دے ہتھاں وچ پھڑایا. حضور نے فرمایا تیرا نام کی ہے؟ کہنے لگے جی میرا نام مابا ہے, میری ماں نے میرا نام مابا رکھیا ہے. حضور نے فرمایا آج تو بعد تیرا نام مابا نہیں ہے, آج تو بعد تیرا نام سلمان فارسی ہوئے. وہی عظیم عاشق رسول ہے جڑا سلمان فارسی چلیا فارس دے وچ رب دے نال ملاقات کرنے واسطے. حضور نے فرمایا آج تو بعد تیرا نام سلمان فارسی ہے. حضور نے پھر حضرت سلمان فارسی دا مابے دے نام سلمان فارسی رکھیا کہ جدو اسلام دے وچ داخل ہو جاؤ تو پھر نام اسلام والے ہی ہوندے نے. ہن تے ساڈے کئی ماڈرن ماواں جڑیاں نے وہ ہندوؤں دے نام تے اپنے پتراں دے نام رکھ دیاں نے, پھر پتراں دی تربیت بھی اونج دی, پھر نام جنج دا, پھر اگوں انہاں دا بولنا چالنا بھی اونج دا ہی ہوندا ہے. پتراں دے نام اسلامی رکھے ہون پتہ چلدا کہ محمد عربی دا غلام ہے, حضور دا غلام ہے, کسے غلام دے گھر ہی پیدا ہویا ہے. بس حضور دی غلامی دے وچ حضرت سلمان فارسی جڑے سن عرض کردے نے سونے میرا دل کردا میں تہاڈی غلامی دے وچ آ جاواں. سرکار نے فرمایا کہ انج کرو تسی اپنے مالک دے نال گل کرو کہ مینوں آزاد کر, مینوں آزاد کر دے, میں ذرا کسی ہور دے لڑ لگ گیا, میں اپنے آقا دے لڑ لگ گیا جس نے مینوں رب دے نال ملایا. ان الذین یبایعونک انما یبایعون اللہ ید اللہ فوق ایدیہم. اللہ نے فرمایا سونے تیرے ہاتھ ہی میرے ہاتھ نے, تے تیرے چہرے دے اندر ہی میں رب دے جلوے نے. اپنے مالک دے کولے جا کے کہنے لگا کہ جی مینوں آزاد کر دے. مالک نے کہا جے تو آزادی چاہنا ہے تے 300 کھجوراں دے درخت زمین دے وچ لگے ہون, پھل لگیا ہوئے تے 40 اکیا چاندی اے دے دے تے تینوں آزادی ہے. نبی پاک صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے وچ تشریف لے کے آ گئے. عرض کردے نے سونے انہاں تے میرے کول ہے ہی کوئی نہیں, میں کتھوں دیواں, تے میں ساری زندگی ایک ایک لمحہ آپ دے قدماں دے وچ گزارنا چاہنا.
نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا صحابہ میرے اس عاشق دی مدد کرو، بولو بولو سبحان اللہ، میرے اس عاشق دی مدد کرو۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دے غلام سارے صحابہ نے مدد کی تھی، کسے نے 30 کھجوراں دے درخت دیتے، کسے نے 50 دیتے، کردے 300 درخت اکٹھا ہو گیا۔ حضور نے فرمایا اے سلمان فارسی، عرض کی تھی سونیا حکم ہوئے، فرمایا جا جا کے زمین بنا تاکہ میں محمد اپنے ہاتھاں دے نال درخت لگاواں۔ نبی کریم دا غلام چلیا جا کے زمین کھودی ہے، نبی پاک چل دے جا کے حضور نے درخت لگائے۔ کسے نے پوچھیا سونے درخت اسی آپ کیوں لگائے؟ حضور نے فرمایا میں اسے واسطے لگائے نے، انہاں نو ہاتھ محمد لگے گا، انہاں نو ہن پھل جلدی لگے گا تے میرا غلام جلدی آزاد ہوئے۔ انہاں نو ہن پھل جلدی لگنا، ہاتھ محمد دے لگ گیا تے میرا غلام جلدی آزاد ہو جائے گا۔ ہن رہ گیا سن 40 اکیا چاندی رہ گئی۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ چ عرض عرض کردے نے سونیا اے تو ہو گیا کام پورا، تے سونیا ہن چاندی رہ گئی ہے، وہ مالک لین تو بغیر آزاد نہیں کردا۔ سرکار دو عالم صلی اللہ تعالی علیہ وسلم نے ارشاد فرمایا کہ اے سلمان فارسی کرنے کچھ، تے حضور دی بارگاہ دے وچ نا چھوٹا جہا سونے دا ٹکڑا آیا۔ حضور نے فرمایا جاؤ بھائی میرے سلمان نو بلا لے آؤ۔ حضور نے فرمایا میرے سلمان نو بلا کے لے آؤ۔ حضور جس ویلے حضرت سلمان فارسی آئے نے حضور نے فرمایا اے لے جا ان دا حساب چکا کے تے واپس آ جا، ان دے تو آزاد ہو کے۔ عرض کر دینا سونے سونا تھوڑا جہا 40 اکیا چاندی دے برابر نہیں ہو سکتا۔ حضور نے فرمایا لے جا، انہاں نو ہاتھ محمد دے لگ گئے نے، انہاں نو میرے ہاتھ لگ گئے نے، لے جا۔ انہاں نو جدو تولن گے نا انہاں دے برابر دے وچ بلکہ اس نال بھی ود جائے گا۔ حضرت سلمان فارسی کہندے نے رب کعبہ دی قسم ہے وہ اتنا ہے نہیں سن جتنے ہاتھ محمد دے لگ دے نال ہو گیا سی، جتنے کملی والے دے ہاتھ لگن دے نال ود گیا۔ پیارے آقا صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ دے وچ حاضر ہو گئے۔ جدوں خندق دا ویلا آیا نا تو حضرت سلمان فارسی نے ہی خندق دا کھودن دا مشورہ سرکار نو دیتا۔ عرض کردے سن سونے جدو ساڈے علاقے دے اندر جنگ ہوندی سی نا تو اس طریقے دے نال خندق کھودتے سن تاکہ جڑا بھی دشمن آوے خندق دے وچ ڈگ جائے۔ ہن خندق کھود رہے، ادھر ایک سائڈ تے مکی نے ایک سائڈ تے مدنی نے تے درمیان دے وچ تواڈے تے میرے لاجپال کریم آقا نے۔ یہ وہی خندق ہے جنہ دے وچ سرکار نے خود تانبے بھر بھر کے مٹی دے باہر سٹے۔ صحابہ فرماندے نے بھوک اتنی کہ اسی پتھر پیٹ تے ایک ایک بنے ہویا ہے تے سرکار نے جدو جڑا نا تانبیہ وغیرہ اٹھایا نا تے اسی ویکھ کے حیران رہ کے سرکار دے پیٹ تے 2 پتھر بنے ہوئے نے، سرکار دے پیٹ تے 2 پتھر بنے ہوئے۔ اج ماں دی گودی دے وچ آ کے تے اذان جی دے کان دے وچ پڑھی جاوے، جنوں گودی دے وچ حضور دا دین ملے انہوں دین دی قدر کادی ہے، انہوں کی پتہ کہ دین اسی، انہوں کی پتہ کہ دین کنوں کہندے نے۔ دین دی قدر پوچھنی تے بلال حبشی کو پوچھ کے دیکھو، دین دی قدر پوچھنی تے حضرت سلمان فارسی کو پوچھ کے دیکھو، جنہاں نے رول رول کے لاجپال کریم آقا دے کولے آ کے جڑا نا اس دین نو حاصل کیتا۔ ان مکے والے کہہ رہے ہیں حضرت سلمان فارسی حضور دی سجی سائڈ تے کھڑے ہوئے نے، مکے والے کہنے لگے سلمان ساڈا ہے، مدینے والے کہنے لگے ساڈا ہے، آپس دے وچ ایک دوسرے نو کہہ رہے ہیں سلمان ساڈا ہے، ادھر مدینے والے کہہ رہے ہیں اے سلمان فارسی ساڈا ہے۔ تو نبی کریم صلی اللہ علیہ وسلم انہاں دے درمیان دے وچ کھڑے نے، حضور نے فرمایا اے مکے والےو نا سلمان تہاڈا ہے، اے مدینے والےو اے نا تہاڈا ہے، سلمان و منی اے سلمان محمد عربی دا ہے۔ فرمایا کہ اے سلمان فارسی میں محمد اہل بیت وچ ہوں۔ حضور نے سلمان فارسی نو اپنی اہل بیت وچ شامل کیتا۔
اتنا پیار پیارے آقا صلی اللہ تعالی وسلم نے سلمان فارسی دے نال کیتا کہ جدو آپ نو مدائن دا گورنر بنایا گیا نا تے آپ باہر بکریاں چارن واسطے جاندے نے، اونٹ چارن واسطے جاندے نے، جانوراں نو چراندے نے تے آپ دے گھر مہمان ملن واسطے آئے تے جدو شام دا ویلا تے گھر واپس آئے نا تو مہمان کہن لگے کہ حضور اسی تو سنیا سی کہ تسی گورنر ہو تے اے کام تسی نوکراں کولوں کراؤ گے، اے تے تسی خود کر دے ہو۔ آپ نے فرمایا کہ میں اپنی مرضی نال نہیں کردا، اے محمد دی سنت پہ ادا کرنا، میں تیار دی سنت نو ادا کرنا۔ تے حضرت سلمان فارسی کہنے لگے کہ بھوک تو لگی ہوئے گی، کہنے لگے جی بھوک تو سانو بڑی لگی ہے۔ ایک ہرنی جا رہی تے آپ نے ہرنی نو اشارہ کیتا ادھر آ مینوں تیرے نال کام ہے۔ بولو بولو سبحان اللہ۔ ایک تسی آندے بڑے ٹائم نالو پھر سبحان اللہ بھی نہیں بول دے۔ اللہ دا قرآن کہندا یا ایھا الذین آمنوا اذا نودی للصلاۃ من یوم الجمعۃ فاسعوا الی ذکر اللہ وذروا البیع۔ اللہ فرماندا ہے جدو جمعے دی پہلی اذان ہو جائے اٹھاؤ ترجمہ قرآن دا، دوڑ کے مسجد وچ آ جاؤ، اسی دوسری اذان تے پہنچنے ہیں۔ یہ ساڈا قرآن نال بھی عشق ہے تے مصطفیٰ دے فرمان نال بھی عشق ہے۔ اللہ دا قرآن کہندا ہے کہ پہلی اذان ہوے تے مسجد وچ آؤ، اسی دوسری اذان تے مسجد وچ پہنچنے ہیں۔ ٹائم نال مسجد تشریف لیا کرو، ٹائم نال آیا کرو، حضور دی شان سنیا کرو، حضور دے صحابہ دی شان سنیا کرو۔ دل جیڑا نا دل اے نور دے نال منور ہوندا ہے جدوں سرکار دی باتاں ملدیاں نے۔ گلیاں تے چوکاں تے محلیاں دے وچ کھڑا ہونا سکون دا نام نہیں دا، اللہ دے گھر دے وچ سکون حاصل کریا کرو، آ کے ذکر سنیا کرو، ذکر کریا کرو۔ آپ نے ہرنی نو آواز ماری، ہرنی دوڑ کے آ کے نا قدم چومن لگ پئی۔ ایک پرندہ ہوا دے وچ اڑدا جا رہا، آپ نے پرندے نو آواز ماری ادھر آ بھی مینوں تیرے نال کام ہے۔ او پرندہ آ کے نا حضرت صاحب دے جڑا نا ہاتھ تے بیٹھ گیا۔ وہ جڑے گھر دے وچ مہمان آئے سن نا او کہن لگے کہ لاجپال سرکار ساڈی تے بندے نہیں ماندے، بندے نہیں مانتے تو تہاڈی جانور بھی منی جاندے نے۔ جڑا حضرت سلیمان فارسی نے جواب دیتا سنا دیاں، اچھا بولے جو سبحان اللہ۔ حضرت سلیمان فارسی نے انہوں نے جواب دے دیتا، جدو انہوں نے آکھیا ساڈی تا جانور نہیں من دے، ساڈی تا انسان بھی نہیں مان دے۔ اے سلمان فارسی تو کتنا مقدرہ والا ہے، تو کسے انسان نو بھی بلاوے وہ بھی آ جاندا ہے، تو کسے بچے نو بھی بلاوے وہ بھی آ جاندا ہے، تو کسے پرندے نو بلاوے وہ بھی آ جاندا ہے، تو کسے جانور نو بھی بلاوے وہ بھی آ جاندا ہے۔ اے سلمان فارسی وجہ کی ہے؟ آپ دی اکھیاں دے وچ اتھرو آ گئے تے رو کے فرمان لگے اے میرا کمال نہیں ہے، جدوں دا میں کملی والے دا ہو گیا ساری کائنات میری ہو گئی۔ فرمایا کہ جدوں دا میں محمد ہو گیا ساری کائنات ہی میری ہو گئی۔ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کہ لوح و قلم تیرے ہیں۔ اوے کملی والے دے ہو جاؤ، دنیا چھڑ کے جانا ہے، حضور دے ہو جاؤ، نماز پڑھو، چہرے تے داڑھی شریف نو سجاؤ، قبر دے وچ جا کے حضور نو منہ دکھانا ہے، کملی والے نو منہ دکھانا، رنگ کملی والے دا چڑھاؤ۔ جے یار دے چہرے تے داڑھی نہ سجدی ہوندی تے رب 1,24,000 نبیاں دے چہرے تے کدی داڑھی نہ دیندا۔ اللہ نو پیاری لگی تے اللہ نے اپنے نبیاں نو دتی ہے۔ اللہ یہ داڑھی اتاردا ہی نہ جے نبی دے چہرے تے سونی نہ لگدی، پتہ چلیا کہ سونی لگی سی تے رب نے اتاری ہے۔ تے کملی والے دا رنگ چڑھاؤ، کملی والے دے ہو جاؤ، سچے دل دے نال ہو جاؤ۔ اے غیبتاں، اے چگلیاں، اے جھوٹ، اے فریب چھوڑ دیو، یہ حضور دے غلاماں دا کام نہیں ہے۔ آپس میں لڑائی جھگڑا، عقیدیاں دی لڑائی سب کچھ چھوڑ دیو، کلمہ حضور دا پڑھیا تے ایک بن کے رہو، حضور دے دیوانے بن کے رہو۔ مسجداں دے جھگڑے میں ہو رہا کچھ بھی نہیں ہاں، اسی محمد عربی دے غلام ہاں، اسی حضور دے غلام ہاں۔ کوئی کسے دا کوئی کسے دے عقیدے دا بعد میں چلے نا میرا فلانا کیتا، میرا فلانا کیتا،
شروع تے حضور دے غلام ہی چلتے آ رہے ہیں اسی حضور دے غلام بن کے زندہ رہنا ہے، کوئی تفرقے بازی نہیں، کوئی گل نہیں، اسی سارے مل کے حضور دے غلامی کرنی، حضور دی غلامی وچ جینا ہے۔ اس طرح دی غلامی حضور دے نال کرنی ہے، قبر دے وچ فرشتے آ جان، فرشتے آ کے سوال کرن ما کنت تقول فی حق حاضر رجل، سامنے جڑا کملی والے کھڑے نے تیرا کی خیال ہے؟ کہ حضور دی آواز آوے اندے کول کی پوچھ دیو، میرے کول پوچھو یہ کون ہے؟ ساری زندگی تو میری غلامی وچ گزار کے آیا ہے، مول نہیں پی جانا، قبر دے وچ مول پی جائے گا جدوں سرکار نے فرما دیتا اینو چھڑ دیو تو میرا ہے، اندے کول کی پوچھ دیو؟ بس کملی والے دا رنگ اپنے اوپر چڑھاؤ، چھوڑ دیو دھوکا دینا، فریب دینا، کسی دا مال کھانا، یتیم تے ظلم کرنا، یتیم دا مال کھانا، کسی دی پیلی تے قبضہ کرنا، چوری کرنا، یہ حرام ہے ساری چیزاں۔ انہاں چیزاں تو یہ چیزاں حضور دے غلاماں دی شان دے خلاف نے ساری چیزاں ہیں۔ حضور دا جڑا دین ہے نا وہ سانو اخلاق دیندا ہے، محبت دیندا ہے، آپس وچ مل جل کے رہنا سکھاندا ہے، لڑائیاں جھگڑے نہیں سکھاندا۔ اللہ تعالیٰ نے قرآن مجید میں ارشاد فرمایا، جدو اللہ تعالیٰ نے فرمایا فرشتوں میں بندہ بنان لگیا، فرشتہ نے عرض کی یا اللہ نہ بنائی، کیوں؟ یہ زمین تے خون ریزیاں کرے گا، خون ریزیاں کرے گا۔ اللہ نے فرمایا کہ کچھ وہ بھی ہون گے جڑے نہیں کرن گے، تو ہاڈی خون ریزیاں والے نظر ہے کہ میری محمد عربی دے غلاماں والے نظر ہے، تو کیوں نہ اسی اونج دے ہو جائیے کہ قیامت والے دن جدو اسی سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم دی بارگاہ دے وچ کھڑے ہوئیے تے اسی شرمندہ نہ ہوئیے۔ سرکار اوتھے بھی کہن، اج سارے اسی کہنے ہیں کہ ساڈا نبی ساڈا نبی ساڈا نبی کہنے ہیں نا، مول اس دن پینا جدو سرکار نے فرمایا کہ اے میرا امتی چل جنت وچ، چل جنت وچ۔ ساری زندگی میری غلامی چ گزار کے آیا، اے کوئی زندگی ہے اس چونک وچ کھڑے ہو جانا، اے کوئی زندگی ہے نماز چھوڑ دینا، حضور دی اے نماز حضور دی سر دی اکھیاں دی ٹھنڈک ہے، پڑھو گے تے ٹھنڈک پہنچاؤ گے، نہ پڑھو گے تکلیف پہنچاؤ گے۔ اسی ایسے مسلمان ہو گئے ہیں مرضی دی نماز پڑھنے دل کی تے صبح دی پڑھ لی 4 چھوڑ دیتی، دل کی تے شام دی پڑھ لی تے صبح دی چھوڑ دیتی، مرضی دے نال دین چلا رہے، مرضی دے مطابق۔ کربلا دے وچ میدان کربلا دے اندر حسین نے جڑے قربانیاں پیش کیتیاں نے نا، وہ اس بنا تے ہی پیش ہوئیاں نے۔ یزید کہندا سی دین میری مرضی تے چلنا چاہیے، حسین کہندا سی دین اونج چلے گا جویں میرے نانے مصطفیٰ نے چلایا ہے۔ تے رنگ حسین دا اپنے اوپر چڑھاؤ، 2 نمبریاں چھوڑ دیو، فریب کاریاں چھوڑ دیو، ہاسا مذاق چھوڑ دیو۔ پیارے آقا صلی اللہ تعالی وسلم نے ارشاد فرمایا حدیث پاک ہے، فرمایا کہ جڑا جوانی وچ ہسے گا وہ پڑیپے وچ روئے گا، جڑا پڑیپے دے وچ روئے گا نا سر سجدے وچ، جڑا اپنی جوانی دے وچ روئے گا نا سر سجدے وچ رکھ کے، سرکار نے فرمایا پڑیپے دے وچ خوشحال رہے گا۔ اپنا ہنسنا مسکرانا سنت ہے، کیا لگا کے نہ ہنسو، کسی نو پریشان نہ کرو۔ یہ محمد عربی نے میں بار بار یہی کہہ رہے ہیں، حضور دے غلاماں دی یار شان ہی نہیں دی، کسی نو پریشان کرنا، کسی دی غیبت کرنا، چگلی کرنا، کسی دا دل دکھانا۔ ایک دن اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا حضور دی بارگاہ دے وچ بیٹھے تے حضور دی رحمت جوش وچ آئی، حضور نے فرمایا عائشہ اج جو منگے گی نا میں تینوں دیواں گا۔ عرض کردے نے حضور جی اجازت ہوئے تو میں اپنے بابا ابو بکر جی کو پوچھے آواں، حضور نے اجازت دیتی جاؤ پوچھ کے آؤ۔ جس ویلے اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے اپنے بابا جان دے کولے آئیاں کہ اگو بابا جان نے کوئی دنیا نہیں منگی کہ تسی کوئی دنیا منگو یا اپنے واسطے جنت منگو، نہ ابو بکر صدیق نے اپنی بیٹی نو فرمایا بیٹی جاؤ محبوب نو کہنا کہ جیڑی معراج دی رات نو رب نال راز و نیاز دی گلاں ہوئیاں نے نا انہاں وچ ایک گل سانو دس دیو، ایک گل ہے سانو دس دیو۔ سرکار دو عالم صلی اللہ تعالی وسلم نے ارشاد فرمایا وہ ساڈے راز و نیاز دی گلاں سن، لیکن کیونکہ میں وعدہ کر بیٹھا تے او میں دسنا ضرور ہے۔ سرکار نے فرمایا کہ راز و نیاز دی گلاں دے وچ ایک گل یہ ہے کہ جڑا رشتیاں نو آپس دے وچ جوڑے گا نا اون تے جنت واجب ہو جاندی ہے۔
جڑے رب دے نال راز و نیاز دی گلاں ہوئیاں. اما عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا سن کے نہ تے اپنے بابا جان دے کولے آ گئیاں. آ کے کہنے لگے کہ سرکار نے اے ارشاد فرمایا ہے. ابو بکر صدیق دی اکھیاں دے وچ چھم چھم اتھرو جاری ہو گئے. عرض کردے نے بابا جی تسی روندے کیوں؟ تسی تے رشتہ نوں جوڑن والے ہو. فرمایا میں رونا اس واسطے ہاں ایک پہلو سرکار نے بیان کیتا ہے دوسرا پہلو میں بیان کر دینا. سرکار نے اے فرمایا نا جڑا رشتے آپس وچ محبت پیدا کرے انہاں تے جنت واجب ہے. ایندا دوسرا پہلو اے والا ہے کہ جڑا محبتاں نوں توڑے انہاں تے جہنم واجب ہو جاندی ہے. محبتاں کرو محبتاں کرو ایک دوسرے نال محبت کرو. کسی نو گالی نہ دیو کسی دا مال نہ کھاؤ کسی دے بوریاں کسی دے تہمتاں نہ لگاؤ. اے حضور دے غلاماں دی شان نہیں دی. اللہ اپنے محبوب دے صدقہ ساڈی حاضری قبول فرمائے. اللہ اپنے محبوب دے صدقہ کوشش کریا کرو جلدی مسجد وچ آؤ حضور دی پیارے آقا صلی اللہ علیہ وسلم دی شاناں سنو پیارے پیارے گلاں سنو تاکہ ساڈے علم دے وچ اضافہ ہوندا جائے. اللہ تعالیٰ اپنے محبوب دے صدقہ ساڈی حاضری قبول فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین.